بابا۔ کھوکھر صاحب، آخری خواہش اے، مولا پوری چا کر، عاشقاں دی فہرست وچ پکاریا ونجاں، کسے گستاخ دا سر قلم کر گھناں، پاک مدنی دی حرمت تے ماریا ونجاں۔ بسم اللہ، شمی صاحب، بسم اللہ۔ تاڑی مارو رل کے اگر سمجھ۔ زوردار تاڑیاں جی۔ مہربانی۔ گیبا صاحب، لو you. پاک مدنی دی حرمت تے ماریا ونجاں، پاک مدنی دی حرمت تے ماریا ونجاں۔ اور پنڈی گھیب والیا، اک سچی گل، ویکھو یار، انگریز ہر سال حضور پاک دی گستاخی کر کے ساڈے اندر ایمان چیک کریندے نیں کہ بحیثیت مسلمان ایندے اندر کتنا ایمان ہے۔ انج گل ہے۔ میں اوندے پروٹیسٹ وچ شعر آکھنا پیاں، جس بندے نال ایمان رل ونجے، اپنے حصے دی حاضری ضرور دیونی کہ رتبہ بشر دا دو چند کر دتا اے، بشر نور دے وچ پیوند کر دتا اے، سدرہ نوں زیر کمند کر دتا اے، ذکر تینڈا اتنا بلند کر دتا اے، ملائکاں نوں پل پل پابند کر دتا۔ واہ واہ، بسم اللہ شمی صاحب۔ ذکر تینڈا اتنا بلند کر دتا اے، ملائکاں نوں پل پل پابند کر دتا اے، پوا کے خدا تینوں تاج نبوت، نبوت دا دروازہ بند کر دتا۔ بسم اللہ شمی صاحب، بسم اللہ، کیا بات ہے جی۔ مہربانی۔ پوا کے خدا تینوں تاج نبوت، نبوت دا دروازہ بند کر دتا اے۔ اور ساڈا ایمان اے کہ ہو سکدا اے سورج نوں سرد آکھاں۔ لو you بابا جی۔ واہ واہ۔ واسطے تاڑی مارو۔ زوردار تالیاں جی، بسم اللہ، کیا بات ہے۔ ہو سکدا اے سردار صاحب۔ سورج نوں سرد آکھاں یا شاید چٹا میں کاں منیساں، پر نبی دے ثانی دے بارے سوچن وی ہے ناممکن، میں نہ منیساں۔ واہ واہ، انج گل ہے۔ پر نبی دے ثانی دے بارے سوچن وی ہے ناممکن، میں نہ منیساں۔ اے راز میڈا اٹل ایمان اے۔ توں قادیانی دی گل کرینا ایں، میڈے نبی دا جو کلمہ پڑھسی نبی، میں عیسیٰ نوں تاں منیساں۔ واہ واہ، کیا بات ہے شمی صاحب۔ شکی نظر ادا کر، مشاعرے دی چس آ رہی۔ اک واری زوردار تالی دی آواز آنی چاہیدی جی۔ جناب دے سامنے آواز اٹک خان شمی خان صاحب موجود، ماشاءاللہ، زندہ باد جی۔ نبی دی حرمت تے جیہڑا کتا جتھے وی بھونکیا میں مار دیساں۔ بڑی مہربانی جناب، اج نی تقریب نے دولہا جناب محترم عزت مآب پیارے بھائی جناب سردار غلام قادر رئیس صاحب، بڑی منصور گیبا صاحب، رضوان حیدر صاحب، سردار خاور صاحب، ملک عطا جٹ صاحب اور جتنی آل برادری، احمد خان گیبا صاحب اور ان دی جتنی آل برادری، بڑا اچھا اناؤنسر جناب سہیل لکی صاحب۔ بسم اللہ۔ لکی جی، پہلا دوہڑا آکھوں ہاں۔ بسم اللہ شمی صاحب، بسم اللہ۔ مہربانی جی، لو you. پہلا دوہڑا آکھوں ہاں اور ایہہ اوہی دوہڑا آکھوں ہاں جیہڑا پنڈی گھیب دی دھرتی توں میڈا وائرل۔ آہا، کیا بات ہے جی۔ اک بڑی وڈی حقیقت۔ اچھا جی، اس توں پہلے میں اک بہت اچھا انٹروڈکشن کرواؤں گا جناب۔ ساڈے بڑے پیارے بھائی تلہ گنگ توں آئے نیں۔ یار، ایندے مارے تاڑی مار اک وار۔ زوردار تالیاں جی۔ بسم اللہ۔ جناب ملک مبشر ملک وال صاحب، جناب محترم پیارے بھائی ملک احمد ڈھلی، جناب ملک جہانگیر اٹیلیئر فورس، جناب محترم زعفران نمبردار صاحب، ملک زعفران نمبردار صاحب، افسر اسیاب افری پنجاب پولیس، ناں غلط ہویا تے معذرت۔ جناب محترم ملک اویس چٹا، وکی ملک حال دبئی، یاسر ملک وال۔ پہلا دوہڑا آکھوں جی، اک بڑی وڈی حقیقت کہ ٹک ٹاکر میں ضرور ہاں، میں کدے دوہڑا تک کے نہیں پڑھا، جو پڑھساں زبانی پڑھساں۔ بسم اللہ۔ بڑی مہربانی سہیل لکی، اور ایہہ دوہڑا ہن آکھو پوری پنڈی گھیب نی دھرتی توں وائرل ہو کے جس پوری دنیا تے اگ لائی اور شاعراں مجبور کر چھوڑا کہ اس نا جواب لکھن۔ ٹھیک ہے، ضرور نا دوہڑا بھکھی والے لکھا، توجہ کرنی۔ توجہ۔ ساڈی اپنی زندگی احسان علم اے۔ ہاں، بسم اللہ شمی، بسم اللہ۔ قادر صاحب، ساڈی اپنی زندگی احسان علم اے، سانوں مشورے دے نہیں کنج ٹرنا اے۔ ہر قدم تے تیر کھڑاکا سن، دشمن نوں کر کے رنج ٹرنا اے۔ واہ۔ ساڈا لیول ہی نہیں اوئے۔ بسم اللہ۔ ساڈا لیول ہی نہیں، پچھے لگ بنیے، تیری مرضی ٹر تیں جنج ٹرنا اے۔ ساڈے ہتھاں چ نکا وڈا توں ہویا، توں سانوں سمجھے نا انج ٹرنا اے۔ سانوں سمجھے نہیں ٹرنا اے، کیا بات ہے۔ شمی ذرا دوہڑے دی چس آئی۔ اک واری شمی خان دے ناں تے زوردار تالیاں جی۔ بسم اللہ۔ بڑی مہربانی جناب، تلہ گنگ انٹرنیشنل کلب، وقاص کھولے صاحب، جناب محترم فیض کونڈ صاحب اور جتنی آل برادری موجود ہے۔ منصور گیبا صاحب، ساڈی اپنی زندگی احسان علم اے۔ لالا سن کٹھیاں ویکھ شریکاں دا، ہاں اسے ویلے سڑ نہیں گیا۔ لگ گئے تیر نشانے تے، لہو ساڈا وی اڑ نہیں گیا۔ میرے قاسم جعفری موڈھیاں نال ڈھولا آ کے کھڑ نہیں گیا۔ سارا کیتا کرتا دشمناں دا، پروگرام تاں وڑ نہیں گیا۔ کیا بات ہے شمی صاحب، ماشاءاللہ، زندہ باد۔ مہربانی جی۔ ساڈی اپنی زندگی احسان علم اے، سانوں مشورے دے نہیں کنج ٹرنا اے۔ تلہ گنگ آلیا، ہر قدم تے تیر کھڑاکا سن، دشمن دشمن نوں کر کے رنج ٹرنا اے۔ واہ واہ۔ تلہ گنگ انٹرنیشنل ساڈا لیول ای نہیں، وچ لگ بنی اے۔ بسم اللہ۔ تیری مرضی ٹر تیں جنج ٹرنا اے۔ ساڈے ہتھاں چ نکا وڈا توں ہویا، توں سانوں سمجھے نہ، انج ٹرنا اے۔ بسم اللہ۔ بھائی جان، اوکے، لو you. جناب، میرے نال آئے ہوئے موجود مہمان جناب محترم پیارے بھائی خالد اعوان صاحب، پیارے بھائی علی اعوان فخر ڈھوک پٹھان، جناب اج لکھے توں آئے ہوئے مہمان پیارے بھائی جناب محترم ماجد ٹوانہ، اصغر جوئیہ، سرگودھا جناب ہوراں واسطے اور جتنی آل سنگت موجود ہے، بھرا بھراواں دے دل دی دھکنن۔ واہ واہ، کیا بات ہے شمی صاحب، ماشاءاللہ، زندہ باد۔ یار، ایہہ او دوہڑا میرے چھوٹے بھائی نے منہ چ وائرل ہویا اور باقی ٹک ٹاک تے اک ویوز حاصل کیتے سی۔ بسم اللہ، بسم اللہ۔ بھرا بھراواں دے دل دی دھڑکن، بھرا تاں اکھیں دے تارے ہوندن۔ انج گل اے۔ کہ بس آپ چنگے ماڑے یا سوہنے کوجھے، جنج دے ہوون پیارے ہوندن۔ واہ واہ۔ قادر بھائی، دکھ مصیبت تے بھیڑ بھنڈیاں، جدن وی ویلا اوکھیرا آیا اے، میں طاہر زندگی the touch کڈھیا، بھرا ای اصلی سہارے ہوندن۔ انج گل اے شمی صاحب، ماشاءاللہ، زندہ باد۔ اپنے دولہے واسطے تاڑی مارو جی۔ زوردار تالیاں جی۔ جناب، پیارے بھائی سردار قادر فخر پڑی، منصور گھیبہ صاحب۔ بندے سوہنے ڈھیر جہان تے ہوسن، تیرا چن لشکارا ای ہور اے۔ جداں ٹرنا اے لٹک کے باہواں دا، ہوندا سجن الارا ای ہور اے۔ واہ واہ۔ ہس پویں تاں تیریاں ہوٹھاں تے، ہوندا سجن نظارا ای ہور اے۔ متھے لگا نہ یاد تاں شاہ جھکویندن، تیرا سجن ستارا ای ہور اے۔ بسم اللہ شمی صاحب، بسم اللہ، کیا بات ہے جی۔ اگر سارے تاڑی مارن۔ زوردار تاڑی دی آواز آسی جی، بسم اللہ۔ مہربانی۔ سردار قادر صاحب، منصور گھیبہ آہدے نے، بندے سوہنے ڈھیر جہان تے ہوسن، تیرا چن لشکارا ای ہور اے۔ جداں ٹرنا اے لٹک کے باہواں دا، ہوندا سجن الارا ای ہور اے۔ ہس پویں تاں تیریاں ہوٹھاں تے، ہوندا سجن نظارا ای ہور اے۔ متھے لگا نہ یاد تاں شاہ جھکویندن، تیرا سجن ستارا ای ہور اے۔ اور لالا، کالا سوٹ ساڈی کمزوری اے، اتوں ہور رواون آئے او۔ اگے دل کالے برباد کیتا، اتوں ہور ستاون آئے او۔ انہاں درد بھریاں اکھیاں وچ نویں تیر چلاون آئے او۔ اسی کدن دے گھیبہ صاحب اجڑ گئے آں، تساں وقت ونجاون آئے او۔ سردار منصور گھیبہ، توجہ کر، بسم اللہ جی۔ مہربانی جناب سردار قادر پڑی، منصور گھیبہ، جناب محترم عطا جٹ، سہیل لکی، جتنی آل سنگت۔ دل بھڑدن سوچ میداناں وچ، گھیبہ صاحب، قد کاٹھ وکھاوا ہوندا اے۔ انج گل اے۔ دل بھڑدن سوچ میداناں وچ، قد کاٹھ وکھاوا ہوندا اے۔ مینہ وسے تاں دھپ وچ وس پوندا اے، کالی ہاٹھ وکھاوا ہوندا اے۔ واہ واہ۔ بندہ اپنی آپ پہچان ہوندا اے، کوڑی ٹھاٹھ وکھاوا ہوندا اے۔ بیلی اک ادھ نسلی ہوندا اے، 60 62 وکھاوا ہوندا اے۔ 60 62 وکھاوا ہوندا اے، کیا بات ہے۔ بیلی اک ادھ نسلی ہوندا اے۔ چنگی نسل دے سنگتی مر تاں سکدن، پر نسل پنا نہیں سکدے۔ واہ واہ۔ دلے سنگت دی بیڑی بد نسل اے، کدی پار ٹپا نہیں سکدے۔ نالے سچ دے پڑ اچ حسرت، کوڑے سینہ تان کے آ نہیں سکدے۔ لکھاں گدڑ پئے شیر دی کھل پاون، پر شیر سدا نہیں سکدے۔ بسم اللہ شمی صاحب، کیا بات۔ تاڑی مارو رل کے۔ زوردار تاڑی دی آواز آنی چاہیے جی۔ مہربانی جناب سہیل لکی۔ اچھا جناب سردار قادر پڑی، جتنی آل سنگت۔ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، پنجاب پولیس آلیا، بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوہدی قدر کریوے حق بندا۔ انج گل اے۔ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوہدی قدر کریوے حق بندا اے۔ خوددار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے حق بندا اے۔ مبشر بھائی، بندہ ایہو جیہا قاسم دھرتی تے ودا راڑ سدیوے حق بندا اے۔ جیہڑا پگڑی ویچ خوشیاں لے، اوہنوں مار گھتیوے حق بندا اے۔ کیا بات ہے شمی صاحب، ماشاءاللہ، زندہ باد۔ جو جو بھائی جناب ہوراں واسطے دوہڑا، ساڈا ناں انشاءاللہ بولدا راہسی، پڑ جتھے جتھے بیلیا لگسن۔ انج گل اے۔ جیندے ٹل تے اچھل کے گل پاؤنا اے، ساڈا ککھ تائیں بھانا سکسن۔ جیہڑے نال رلائے نہیں ویہدا رہے، مسے چار دیہاڑے تکسن، جتھے قاسم جعفری ٹنگ چھوڑی، اتھوں لاہن توں مدتاں لگسن۔ ہاں، کیا بات ہے شمی خان صاحب، شگیرا خوش آمد نہیں۔ اگر مشاعرے دی چس آ رہی، اک واری شمی خان دے ناں تے زوردار تالیاں جی۔ مہربانی۔ بسم اللہ۔ Love you. منصور گھیبہ، جناب محترم پیارے بھائی مبشر ملکوال، افسریاب افری بھائی، جناب سردار قادر پڑی، آل سنگت خصوصاً توجہ کرنی، توجہ کرنی جناب دوہڑے تے کہ اساں اوہ بندے نہیں جیہڑے سجن بنا کے مڑ مکر زبان توں ونجیے۔ واہ واہ۔ سانوں گھٹی اے جدن لٹیون دی، کیوں ڈر نقصان توں ونجیے۔ ایہہ گل اے۔ بھائیوال دے ویکھ کے میلے کپڑے، کیوں بھل پہچان توں ونجیے۔ ہووے لگدیاں واسطے نیت ملوٹی، لگے درد جہان توں ونجیے۔ اور گھیبا صاحب، میں جو دل اچ گھر کر ویندا ہاں، بندے آون آلے اتنے ہن۔ ہاں ہاں۔ اللہ پاک دا کرم اے، سیفی تے رلے باہون آلے اتنے ہن۔ رولے پاون آلے اتنے نہیں، سمجھاون آلے اتنے ہن۔ اینوں آکھیں تیرے سر تے جتنے وال ہن پئے، مینوں چاہون آلے اتنے۔ ایہہ گل اے شمی صاحب، ماشاءاللہ۔ میرا اعلان آئی تے کھلی بانہہ آئی، جے جوش آوی تاں پڑ بنا لئیں۔ میں گلاں کرنے دا عادی کوئی نہ، جے جگرا ساوی تاں پڑ بنا لئیں۔ تے آڑ تیری، میدان تیرا، میں جیندا ہویاں تاں تیرے آساں۔ کسے وی موقع تے ہاں دی کوٹھی باہر چاوی پڑ بنا لئیں۔ بسم اللہ، کیا بات ہے شمی صاحب۔ افسر آپ آفریں پنجاب پولیس، پنجاب پولیس آلیا توں سوہنا ایں حاسد نظراں توں رکھ اپنا آپ بچا کے۔ واہ واہ۔ اج کل اے دور دو نمبری دا، رکھ مخلص نال رلا کے۔ تینوں رستم حسن دا شاہ منیا اے، تیری ذات دا بخت ازما کے۔ راتی ٹپیاں پولیس دے ناکے توں تیری اک تصویر وکھا کے۔ ہاں، پنجاب پولیس والے، تیری زندگی تے رات، ماشاءاللہ، زندہ باد، کیا بات ہے۔ شائقین حضرات، اک واری شمی خان دے ناں تے زوردار تالیاں جی۔ بسم اللہ شمی صاحب، کیا بات ہے۔ پولیس دے ناکے توں تیری اک تصویر وکھا کے۔ لالا کھری کیتی اے، سوچ کے کیتی اے، جو تنقید کمینیاں کہیں کرنی۔ واہ واہ۔ ناجائز خوشامد نہیں سکھی، تائیں آندی نہیں یہیں یہیں کرنی۔ سانوں پیر ضمیر دا تھاپڑا اے، گل راز میدان چ پھائیں کرنی۔ جیندی بندی اے عزت بسم اللہ، جیندی نہیں بندی اوہدی نہیں کرنی۔ اوہدی نہیں کرنی، کیا بات ہے جی۔ راجہ شوکیت سروا، ملک نوید سروا، جناب ہوراں واسطے خصوصاً دوہڑا۔ تینوں ویکھن موت سزا ہووے، بندہ بھر جرمانہ ویکھے۔ واہ واہ۔ چاچو جان، تینوں ویکھن موت سزا ہووے، بندہ بھر جرمانہ ویکھے۔ جویں راز نماشے شمع نوں بر بر پروانہ ویکھے۔ میرا دعویٰ ہے ہوش آ ویسی، ہک وار دیوانہ ویکھے۔ او نہیں وی شاعر تاں بن ویسی، جیہڑا تین روزانہ ویکھے۔ بسم اللہ۔ سردار قادر پڑی، منور گھیبا، عطا جٹ، اللہ عزت جہان توں ودھ دتی ہے، ڈٹھی بیٹھا ملک تے بہہ کے۔ انج گل ہے۔ توں تاں کملیا اپنے جوگا ای نیں، میرا بھرم ونجاونا ہے تیں کے۔ بسم اللہ۔ کیہڑی گل دا مان ای تیر توں وکھرا، بھلا سوچ تاں سہی توں ہے کے۔ میرے تذکرے غیر دی محفل وچ، منگاں ہور خدا توں میں کے۔ انج گل ہے۔ سدا تلخ بولارے ٹھیک نہیں ہوندے، کجھ مٹھڑے بول وی ہوندے ہن۔ واہ واہ۔ دور وگدے ہی سوہنے لگدے ہن، وچ خالی ڈھول وی ہوندے ہن۔ ہر جا تے بخت نہیں کم آوندا، قسمت وچ جول وی ہوندے ہن۔ گل عزت دی ہوندی ہے، درد اچان پیسے کنجراں کول وی ہوندے ہن۔ کنجراں کول وی ہوندے ہن، کیا بات ہے جی۔ لو you جی۔ گل عزت دی ہوندی ہے، درد اچان، سدا عزت کمائی ہے، پیسہ نہیں۔ آہا، ایہہ گل ہے۔ خصوصاً سدا عزت کمائی ہے، پیسہ نہیں، اساں لاد کتھائیں نہیں کیتی۔ واہ واہ۔ اک سچی گل، او ولیا نہیں، میں سدیا نہیں، تکلیف دعائیں نہیں کیتی۔ اقلیم سمندر تار دے وچ جھکی سوچ کدائیں نہیں کیتی۔ گھیبا دئی مر گئے آں منت کناریاں دی، اساں ڈبدیاں تائیں نہیں کیتی۔ بسم اللہ شمی صاحب، کیا بات ہے جی۔ پگ خامیاں کدن لکا سکدی۔ انج گل ہے۔ توجہ کرنی جی۔ اچھا جی، کجھ بندے ہوندے نے جی، گھیبا صاحب، آئی لو you, خوش رہو۔ کجھ بندے ہوندے نے جی، انج بلا وجہ جناب چڑھتل بنائی ودے ہوندے نے، کجھ اوریجنل برانڈ ہوندے نے۔ آہا، انج گل ہے، بسم اللہ۔ پگ خامیاں کدن لکا سکدی، ترا اتنا ہی پرد نہیں ہوندا، چوں کلیاں دی ملکیت تے کوئی نسلی فرد نہیں ہوندا۔ بسم اللہ۔ او بندہ ہی نہیں محسوس جنوں کہیں بے دا درد نہیں ہوندا، چھڑی چڑھتل راز نہ ڈٹھی کر، ہر مچھ آلا مرد نہیں ہوندا۔ بسم اللہ، کیا بات ہے شمی صاحب، زندگی دراز۔ آخری دو دوہڑے جی، اس توں بعد انشاءاللہ نیکسٹ۔ بسم اللہ شمی صاحب، بسم اللہ۔ جناب، توجہ کرنی، لکی بھائی۔ بسم اللہ۔ جناب، میرے نال آئے ہوئے جناب پیارے بھائی محسن ٹک ٹاک سٹار، جناب بھائی باقر شوٹر، آکر باشی، فخر باورا، چھوٹا بھائی سیم خان، جناب خالد امان، تلہ گنگ انٹرنیشنل، جتنی آل سنگت موجود ہے۔ تیرے ہوندیاں راز لوائی کیہڑی، بیلی لجدار جو ہویوں۔ واہ واہ۔ نفرت دے پت جھڑ موسم وچ، ہمدرد بہار جو ہویوں۔ توں کر ودا پھکیاں کوڑیاں وی، ساڈا چون اعتبار جو ہویوں۔ تیری گل محسوس وی نہیں ہوندی، توں تاں اپنا یار جو ہویوں۔ شیراز امان، خصوصاً توجہ کرنی، اساں اعلیٰ ظرف شکاری ہاں، ساڈا عام شکار نہ سمجھیں۔ واہ واہ۔ دانا جدن وی سٹیا چکیا نہیں، انجے پھوکا وار نہ سمجھیں۔ بسم اللہ۔ تینوں جان کے قاسم چھوڑ دتا، ساڈا جال بیکار نہ سمجھیں۔ اساں باز کھڈائے ہن تلیاں تے، سانوں چڑیاں مار نہ سمجھیں۔ آہا، بسم اللہ۔ اساں باز کھڈائے ہن، اساں باز کھڈائے ہن تلیاں تے، سانوں چڑیاں مار نہ سمجھیں۔ آخری دوہڑا لکی۔ بسم اللہ۔ اساں حاضر ہاں یاراں دے ناں، دینہہ راتاں ہوندیاں رہسن۔ انجے پیش جناب نوں لفظاں دی سوغاتاں ہوندیاں رہسن۔ واہ واہ۔ ساڈے وطن تے نازل خوشیاں دی باراتاں ہوندیاں رہسن۔ زندگی اقلیم وفا کیتی، ملاقاتاں ہوندیاں رہسن۔ کیا بات ہے، اک واری۔